بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك. آقا میرا سوہنا تے سوہنے سوہنے نین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین، حلیمہ دا پیارا تے آمنہ دا چین۔ پنجابی یونین دے پربندھ ہیٹھ پنجاب ہاؤس لاہور اندر منے پرمنے شاعر ڈاکٹر مظہر محسن ہوراں نال شام منائی گئی، جیہدے وچ پنجاب بھر توں شاعراں تے سوجھواناں رلت کیتی۔ اس موقعے اتے شعری مجلس وی ہوئی، جیہدے وچ رلتیاں اپنے خیالات نوں شاعری دا روپ دتا۔ توں سمجھے نیں دکھ دے اتھرو، کجھ ہوندے نیں سکھ دے اتھرو، ماں جائے جے یاد آون تاں، ماں جائے جے یاد آون تاں، وگدے سانجھی ککھ دے اتھرو۔ اگ دے نال متکا لایا، کلی دے ککھ ساڑے آپے۔ رب دے پیٹے کیوں میں پاواں، اپنے کم وگاڑے آپے۔ تے شوکراں نال وسیبا کیتا، شوکراں نال وسیبا کیتا، اندریں پھنیر واڑے آپے۔ تے اوتھے اوتھے دونیاں ہو گئیاں، جتھے سئیاں لائیاں پیڑاں۔ تے اپنی تے خیر اک ادھ ہونی، تے اپنی تے خیر اک ادھ ہونی، بہتیاں ہین پرائیاں پیڑاں۔ اپنی تے خیر اک ادھ ہونی، بہتیاں ہین پرائیاں پیڑاں۔ تے دل دی نوید رت پیائی، دل دی نوید رت پیائی، اجے وی ہین تریائیاں پیڑاں۔ اسیں شام مناواں گے نال مظہر محسن، اسیں شام مناواں گے نال مظہر محسن، ہساں گے، گاواں گے نال مظہر محسن۔ ایہہ سچ لکھدن زمانے دا، ایہناں تاں زہر لگنا اے۔ توں اپنا آپ سدھا کر، ادیباں نال کیوں لڑدا ایں؟ توں اپنا آپ سدھا کر، ادیباں نال کیوں لڑدا ایں؟ اور توں اپنے من دے حجرے وچ وسا حیدر دی حب نادم۔ توں اپنے من دے حجرے وچ وسا حیدر دی حب نادم، ایہہ کم فیما کرائے دے خطیباں نال کیوں لڑدا ایں؟ میں عورت آں شملے اگے کاہنوں سیس نوا کے رکھاں۔ میں عورت آں شملے اگے کاہنوں سیس نوا کے رکھاں، اپنے دل دا چور وفا جی بکل وچ لکا کے رکھاں۔ دیوے میں بال آندن حیاتی نپیڑ کے، سواہواں نوں تائی رکھیا اے چواتی نپیڑ کے۔ انہیرے دا پھوگ سارا تک لے پھرول کے، سورج نوں لے کے آندا اے راتی نپیڑ کے۔ اوکھی رات اے کیہڑے پینڈے پے گئے آں، تیرے دتے زخم دا وار وی سہہ گئے آں۔ تیرے دتے زخم دا وار وی سہہ گئے آں۔ جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن، جنیاں ہتھ دیاں لیکاں اونے دیوے سن، تیرے پیار چ سارے بال کے بہہ گئے آں۔ نہیں ہن میرے یار نہیں کرنا، تیرے تے اعتبار نہیں کرنا۔ میری اک مجبوری اے وے، میری اک مجبوری اے وے کہ میں پہلوں وار نہیں کرنا۔ وقت پیا تے کوئی نہیں بنیا، ویکھ لیا میں یاراں نوں، تے کدھرے نہ ہی مہر محبت، نفرت دا بس نیرا اے۔ کدھرے نہ ہی مہر محبت، نفرت دا بس نیرا اے۔ وچ وڑ کے میں ویکھ لیا اے خالم خالی غاراں نوں۔ جیون کولوں لمیاں سوچاں، ساتھوں پہلاں جمیاں سوچاں۔ جیون کولوں لمیاں سوچاں، ساتھوں پہلاں جمیاں سوچاں۔ تیری چودھر جاندی رہنی، بدل لئیاں جد کمیاں سوچاں۔ دو نیناں دے کاسے چا کے تیرے بوہے آندی، عشق دے تپدے تھل اچ ٹور کے سدھر پیروانی۔ احمد خان کھرل تے دلہ ساڈے کان نمونہ، دھرتی ماں تے جاناں وارن ساڈی ریت پرانی۔ کوری یاد اساڈی نوں رنگ دتا، کوری یاد اساڈی نوں رنگ دتا، تیری ونگ نے جین دا ڈھنگ دتا۔ کوری یاد اساڈی نوں رنگ دتا، تیری ونگ نے جین دا ڈھنگ دتا۔ اک خواب نے نیندر اگھیڑ دتی، اک خواب نے سولی تے ٹنگ دتی۔ جیہنے اکو وار محبت کرنی اے، جیہنے اکو وار محبت کرنی اے، اوہنے کی سرکار محبت کرنی۔ ساڈا انج جیویں لگدا ای کوئی نہیں، ساڈے گھر دا خرچہ ای کوئی نہیں۔ تے سوچ رہیا واں بوہا کھڑکے، سوچ رہیا واں بوہا کھڑکے، سوچ رہیا واں بوہا ای کوئی نہیں۔ چانن ورگی توں، میں یار ہنیرا ہاں، تیری قسمت ہے جو ہن میں تیرا ہاں۔ چانن ورگی توں، میں یار ہنیرا ہاں، تیری قسمت ہے جو ہن میں تیرا ہاں۔ راتاں سانبھ کے رکھیا مینوں تیرے لئی، راتاں سانبھ کے رکھیا مینوں تیرے لئی، خواباں وچوں اگیا خاص سویرا ہاں۔ مجھ کو کوئی جان سکتا ہی نہیں میرے سوا، ہیں میرے اندر مقفل کچھ میرے در اور بھی، ہیں میرے اندر مقفل کچھ میرے در اور بھی۔ مقطع ہے کہ جب کبھی للکارتی ہیں کچھ یزیدی سازشیں، جب کبھی للکارتی ہیں کچھ یزیدی سازشیں، یاد آتے ہیں مجھے عابد 72 اور بھی۔ جنگل میں نہیں ہوتی، صحرا میں نہیں ہوتی، ماں جیسی کوئی ہستی دنیا میں نہیں ہوتی۔ اور یہ سیپی جو مجھ ایسے موتی کی نگہباں ہے، یہ سیپی جو مجھ ایسے موتی کی نگہباں ہے، دنیا کے کسی گہرے دریا میں نہیں ہوتی۔ محفل وچ موجود حاضرین نے شاعراں دے کلام نوں بھرویں داد دتی۔ خون تے خون اے، بولے گا ہن بھاویں تلوار تے چپ اے۔ تے جثہ آپ بنا کے ساڈا، جثہ آپ بنا کے ساڈا، بیٹھا اے وچکار تے چپ۔ ساڈے نال کھلووے آوے، ساڈے نال آوے، ہوندی بلے بلے ویکھے۔ ساڈے نال کھلووے آوے، ہوندی بلے بلے ویکھے۔ میلہ میلہ، بھائی صاحب، میلہ میلہ کرن توں پہلاں بندہ اپنے پلے ویکھے۔ بن وارث اپنی بولی دا، تینوں واسطہ ماں دے پیار دا اے۔ کائنات دی ساری بولیاں وچ ایہدا رتبہ تے سردار دا اے۔ ایہہ اعظم ورثہ صوفیاں دا، جیہڑا پڑھدا سینہ ٹھاردا اے۔ اج کھرل یا دلہ بن کے آ، تینوں دیس پنجاب پکاردا اے۔ من موجی اے، اوہدی اپنی مرضی اے، راشد جیہنوں یار بناوے، سانوں کی۔ ریشم مہنگا وی ہو جاوے، سانوں کی۔ ساڈے سادے نیں پہناوے، سانوں کی۔ میرے ہور، تساڈے نیں ہور رستے، مینوں کیوں وکھاندے او چور رستے؟ سہجے سہجے میں موج دے نال ٹرنا، سہجے سہجے میں موج دے نال ٹرنا، میری بدل نہیں سکدے ٹور رستے۔ تے جیہڑی جاگا تے جا کے مک جاون، جیہڑی جاگا تے جا کے مک جاون، بن جاندے نیں اوتھے ہی گور رستے۔ غماں نوں ڈیک لا کے پی گیا واں، سمندر سی میں چا کے پی گیا واں۔ کدی ہاسے پیالے وچ نیں گھولے، کدی ہاسے پیالے وچ نیں گھولے، کدی اتھرو ملا کے پی گیا واں۔ کدی ہاسے پیالے وچ نیں گھولے، کدی اتھرو ملا کے پی گیا واں۔ غماں نوں ڈیک لا کے پی گیا واں، سمندر سی میں چا کے پی گیا واں۔ کھنڈ دے روپ چ مہرا اے، کھنڈ دے روپ چ مہرا اے، میں کھادا اے۔ کھنڈ دے روپ چ مہرا اے، میں کھادا اے۔ پیار سراسر دھوکا اے، میں کھادا اے۔ اکھیں اگھڑیاں ہے، پر ٹائم ٹپا کے رہی عمر وی نہیں، حالات وی نہیں۔ رہی عمر وی نہیں، حالات وی نہیں۔ گھیری وتدن شینہہ مجبوریاں دے، دیندے فرصت جھٹ صدمات وی نہیں۔ تے اٹ جم گئی سک دے ویہڑے وچ، اٹ جم گئی سک دے ویہڑے وچ، ہوئیاں صدیاں تھئی ملاقات وی نہیں۔ ہن نیر رسائیاں کیہڑے کم نیں، اوہ شوق وی نہیں، جذبات وی نہیں۔ جس نے تینوں گود کھڈایا، جیوے میری سس وے ماہی۔ شکریہ جی۔ جس نے تینوں گود کھڈایا، جیوے میری سس وے ماہی۔ ازلاں توں اے مریم تیری، ازلاں توں اے مریم تیری، سارے جگ نوں دس وے ماہی۔ کیوں نہ بندہ بندہ بولے، جیکر تیرا مصرع بولے، میری چپ دا مطلب ہور اے۔ میری چپ دا مطلب ہور اے، میں چاہنا واں اگلا بولے۔ درد منداں دے درد سنیا کر، خستہ حالاں دے حال ویکھے کر۔ جے نہ بھاوی پوشاک پتراں لئی، وت غریباں دے بال ویکھے کر۔ بہت شکریہ۔ ہر ورھے آساں امیداں پالیاں، پر نواں ایہہ سال دسن جوگ نہیں۔ ونگ تیری ٹٹ گئی افسوس پر، ونگ تیری ٹٹ گئی افسوس پر، میں جو کڈھی فال دسن جوگ نہیں۔ ونگ تیری ٹٹ گئی افسوس پر، میں جو کڈھی فال دسن جوگ نہیں۔ فیر مدثر لا گئے نیں لار اوہ، فیر مدثر لا گئے نیں لار اوہ، ایہہ نواں جنجال دسن جوگ نہیں۔ اج وی ماں دی جھولی نوں دل سکدا اے۔ بھلیا نہیں میں اج وی پہلے پیار دا دکھ۔ تے سب ضرباں تقسیماں دے کے ویکھ لیا، سب ضرباں تقسیماں دے کے ویکھ لیا، اج کل سب توں وڈا اے روزگار دا دکھ۔ سب ضرباں تقسیماں دے کے ویکھ لیا، اج کل سب توں وڈا اے روزگار دا دکھ۔ تے دوویں دکھ دی سولی ٹنگے ہوئے آں، دوویں دکھ دی سولی ٹنگے ہوئے آں، سانوں کھا گیا اے سرحدوں پار دا دکھ۔ بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں، میں تیری ملکیت نہیں، تے لوکاں لئی توں میرا ایں۔ او لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ بھاویں کوئی حیثیت نہیں، بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں، تے لوکاں لئی توں میرا ایں۔ لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ تے اوہدے دل دی اوہ جانے، اوہدے دل دی اوہ جانے، او میں ایڈا بدنیت نہیں۔ اس موقع تے ڈاکٹر مظہر محسن ہوراں دا کہنا سی کہ پنجاب ہاؤس وچ سجن والیاں ایہہ محفلاں ادب تے پنجابی رہتل دی وڈی سیوا نیں۔ نہایت واجب الاحترام چیئرمین پنجابی یونین جناب مدثر اقبال بٹ صاحب، صدر محفل ڈاکٹر صغیر احمد صغیر صاحب، میرے پیارے بھائی جناب اعظم توقیر صاحب، اکرم ریحان صاحب، جناب یوسف نیئر صاحب، جناب فراست بخاری صاحب، جناب بشیر کمال صاحب، اور جتنے دوست میرے، خاص طور تے جیہڑے میرے دوست جھنگ سرگودھا توں میرے استاد بھائی تشریف لے کے آئے اور مینوں اتنی عزت بخشی، ایہہ یقیناً میری حیثیت اور میری اوقات توں ودھ ہے۔ میں شکر گزار ہاں تمام دوستاں دا۔ پنجابی یونین پنجاب دی رہتل تے ادب دی آبیاری لئی اجیہے پروگرام کروا کے اوہ فرض نبھا رہی اے جیہڑا ہر پنجابی اتے واجب اے۔ پروڈکشن ٹیم محمد فاروق، محمد حارث تے اشتیاق کرامت دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔